رات نو آرام کر رہے نے، خواب آیا ہے، خواب دے اندر ہاتھ دے اندر ایک چھری پکڑی ہے، اپنا لختے جگر جڑا پچھلی عمر دے اندر پہنچ گیا ہے او دی گردن تے چھری رکھ کے چلا رہے نے، جناب اسماعیل نو ذبح کر رہے نے۔ جدوں دن چڑھے آئے پیاریو، جڑیاں خواباں ہوندیاں نے انسان دی زندگی تے اثر انداز تے ضرور کر دیاں نے، لیکن تیری تے میری خواب ایک الگ خواب ہے جڑی انبیاء دی خواب ہوندی ہے، اللہ دی وحی ہوندی ہے۔ تیری خواب میری خواب غلط بھی ہو سکتی ہے، صحیح بھی ہو سکتی ہے، لیکن رب دے پیغمبر دی خواب غلط نہیں ہو سکتی، بلکہ اللہ دی وحی ہوندی ہے۔ اگر تینوں مینوں خواب آئے دین اسلام شریعت کی آندی ہے، اگر تینوں مینوں رات نو کوئی برا خواب آئے اس نو کسے دے سامنے بیان نہ کرے آجے، بلکہ خاموشی اختیار کر لے آجے۔ اگر اچھا خواب آئے پھر لوگاں تک بیان کر دیو۔ میرے پیغمبر نے فرمایا جدوں تک خواب نو کسے دے سامنے بیان نہ کیتا جائے اونی دیر تک زمین تے آسمان دے درمیان دا خواب لٹکیا رہندا ہے، پورا نہیں ہوندا۔ ہر اچھا خواب لوگاں اندر بیان کریا کرو، ہر برا خواب روک لیا کرو، ڈک لیا کرو، نہ اپنی زبان کھولیا کرو تاکہ اے برائی جڑی ہے برا خواب رکیا رہے۔ جناب ابراہیم علیہ السلام گئے نے پتر نو ملن واسطے اسماعیل نو۔ اسماعیل آندے نے بابا جان تانوں میں 2-3 دن تو بڑا پریشان ویکھ رہا وا، بڑا بوجھل تہاڈا چہرہ، بڑی عجیب و غریب تہاڈی حالت و کیفیت بن گئی ہے۔ اے بابا جانی کی گل ہے، کی پریشانی آ گئی ہے، کی دکھ آ گیا ہے؟ فرمایا پتر کوئی پریشانی نہیں، کوئی دکھ نہیں، کوئی گل نہیں خیر ہے۔ فرمایا نہیں بابا جان دسو تے صحیح نہ کی تکلیف ہے، کی دکھ ہے؟ فرمایا پتر اسماعیل اگر پوچھے آئی تے سن، میں رات نو سو رہا وہاں تے رب مینوں خواب دے اندر کی دکھا رہے نے، میرے ہاتھ دے اندر چھری ہے تے مینا دا مقام ہے جتھے حاجی 8 ذوالحجہ نو پہنچ دے نے، اس مقام تے میں تانوں لٹایا ہے تے تانوں ذبح پیا کرنا۔ فرمایا ابا جان بابا جان میرے تو گل تساں کیویں چھپا لئیے؟ اے بابا جان اگر تساں خواب ویکھیے تے تہاڈی خواب اللہ والوں ہے تے رب والوں حکم ہے، اے رب والوں حکم ہے انی اذبحک فانظر ماذا ترى، تے بیٹا بول کے کی آندا ہے قال یا ابت فعل، قال یا ابت فعل۔ نوجوانوں ذرا اپنی نظراں میرے ول کرنا، اپنے دماغ دیاں کھڑکیاں کھول کے بہنا، متوجہ ہو کے ذرا بہنا۔ کی آندا ہے پتر؟ باپ کہندا ہے میں چھری پھیر رہا۔ پتر کی آندا ہے قال یا ابت فعل، قال یا ابت فعل۔ دنیا جہان دیاں اولاداں قربان کر دیواں جناب اسماعیل علیہ السلام دی پیر دی خاک تو، یار باپ اج کہہ رہے ہیں تینوں ذبح کر دینا ہے، اج باپ کہے نا پت اے نہیں کرنا تے اے کرنا ہے، پتر اوتھے ہی نا فرمانیاں شروع کر دیندا ہے۔ نا نوجوانا سیرت ابراہیم تینوں کی سکھلاندی ہے، اپنے بڈھے باپ دی پگ دا حیا کریں، اپنے بڈھے باپ دی عزت دا حیا کریں، اپنے باپ دی غیرت دا حیا کریں، باپ دے اگے کدی اونچا نہ بولی، اگر باپ تیرا کافر کیوں نہ ہوئے۔ پیارے ہو ایک کیوں گل کہیے قال یا ابت فعل، جناب ابراہیم دے باپ وال ایک نظر دوڑانا، جدو کیا نا لارجمنک، میں تینوں مار مار کے رجم کر دیواں گا، ختم کر دیواں گا۔ اگو پتر نو چاہیدا سی ابا تو کون ہونا ہے مینوں قتل کرن والا؟ نا نا نا، ابراہیم مسلمان نے، توحید پرست نے، جناب ابراہیم دے باپ جڑے نے بت پرست نے تے ہے بھی مشرک تے کافر ہے، تے کی کیا ہے بول کے لارجمنک، تینوں قتل کر دیواں گا، رجم کر دیواں گا۔ تے پتر بول کے ابراہیم کی یادے نے باپ حاضر نو یا آباتی یا آباتی، اے میرے پیارے ابا جان، اے میرے پیارے بابا جان، اے میرے پیارے بابا جان، میں تہانوں کچھ نہیں کہہ سکتا، یا آباتی یا آباتی۔ سونے او سیانے کہندے نا جو بیجو گے تے اوہی وڈو گے۔ ہن بندے نے لایا ہوئے امب دی گٹک تے وچوں کنوں نکل آوے ہوندا؟ اے فطرت ہے، فطرت۔